امام الانبیاء علیہ السلام دے غلاموں رب دا قرآن اعلان فرما رہا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب نے فرمایا عبادت میری کرنی ہے، سجدہ من کرنا، کسی غیر نو سجدہ نہیں کرنا۔ اے لوگو اپنی عبادت دے نال جوڑ کے رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال احسان کرنا ہے۔ مولا نماز پڑھاں گے تیری عبادت ہوئے گی، قرآن پڑھاں گے تیری عبادت ہوئے گی، اے مولا تسبیحات تحلیلات کراں گے تیری عبادت ہوئے گی۔ اے مولا اپنے والدین دے نال حسن سلوک میں کرنا ہے۔ رب نے فرمایا اف ولا تنہرہما، اے لوگو جدو تسی جوان ہو جاؤ اپنا بچپن یاد کر لینا، جدو تو جوان ہو جائے اپنے والدین نو اف بھی نہیں کرنا، اپنے والدین دے سامنے اچھیاں بھی نہیں بولنا، اپنے والدین دے سامنے زبان درازی بھی نہیں کرنی۔ اے لوگو ذرا توجہ کرنا، جدو اسا جوان تے ہو گیا، جدو تو جوانے اپنا بچپن یاد کر لیں، جدو تیری ماں ساری ساری رات خود گلی جگہ تے لیٹ کے تین خوشک جگہ تے لٹان دی سی، تیرا باپ سارا سارا دن محنت مزدوری کر کے تیرے کھانے دا بندوبست کر رہا سی۔ اے لوگو اپنی ماں دیاں وفاواں بھی یاد کر لینا، اپنے باپ دیاں وفاواں بھی یاد کر لینا۔ آج ایسا کی کر لیا، ایسا تے جوان ہو گیا اپنے باپ دے سامنے اچھیاں اچھیاں گلاں کر لیا، زبان درازی کرنے آ، اپنے باپ نو گالیاں دین لیا، اپنی ماں گالیاں دینا شروع کر دین لیا، اپنے ماں تے باپ دا کمرے الگ کر دین لیا۔ اے ابا جان تو کھنگنا ہے، میرے بچیاں کوفت ہون دیئے، میرے بچیاں تکلیف ہون دیئے۔ اے نوجوان تو بھی تے بچہ ایسا نا، جدو تیرے باپ نے تیرے تے بڑیاں محنتاں کی دیاں لے، تیرے پالن دا بندوبست کر رہا، تیرے کھان دا بندوبست کر رہا، تیرے پین دا بندوبست کر رہا، او 5 منزل دی بلڈنگ تے جناب چڑھ کے تیرا باپ تیرے واسطے اٹھا لاندا رہا، تیرے واسطے محنتاں مزدوریاں کر رہا۔ اے نوجوان اج اپنے ماں باپ نو بھولیا پھر رہا ہے، نا تیرے تے میرے نبی دا فرمان ہے، او ماں دے قدماں دے تھلے جنت ہے، باپ جنت دا دروازہ ہے۔ پتہ چلیا او ماں دی خدمت بھی ضروری ہے، باپ دی خدمت بھی ضروری ہے، تائیں خالق کائنات کو جنت ملے گی۔ اے لوگو جدو کسی دا باپ چلا جائے، ماں چلی جائے، پھر اسی جناب رونا شروع کر دینے آ، ہائے اج میری ماں زندہ ہوندی، او ماں کو دعاواں لے لینا، ہائے اج میرا باپ زندہ ہوندا، باپ کو جناب مشورے لے لینا۔ اے لوگو سن یاد ہو تو ہی آندی ہے، اور جدو باپ قبر دے اندر چلا جاندا ہے، ماں قبر دے اندر چلی جاندی ہے، اسی پیچھے کی کرنے آ، اور رشتہ داران لوگان بلا کے بڑے بڑے اعلیٰ قسم دے فروٹ منگوا کے اسی دعا دے اندر رکھ دینے آ، بڑیاں بڑیاں دیگا پکا دینے آ، اور طرح طرح دے کھانے بنا دینے آ۔ اے لوگو ذرا توجہ تے کرو نا، ہن تے باپ تے ماں قبر دے اندر پہ آئے، پیچھے لوگ جناب عیاشیاں پہ کر دینے، کھانے بھی کھا رہے نے، اور جناب طرح طرح دے فروٹ بھی کھا رہے نے۔ اے لوگو ذرا چھوٹی جی گل نو سمجھ لینا، یہی کھانا یہی فروٹ اگر باپ دی زندگی دے اندر باپ نو کھلایا ہوندا، او باپ جناب تیرے واسطے ہور دعاواں کر لینا۔ یہی فروٹ اگر ماں دی زندگی دے اندر او ماں کھلایا ہوندا، او ماں کولو دعاواں زیادہ مل جانیاں۔ ساڈا جناب المیاں ہی بن گیا ہے، باپ چلا جائے ماں چلی جائے، جناب بڑے بڑے جلسے کر لین لیا، کھلتے چیلم سجا لین لیا، گل صحیح ہے کرنا چاہیے، پر زندگی دے اندر اگر ماں باپ ناراض گئے نے، تیرے ختمے کھلتے ختمے چیلم دا کوئی فائدہ نہیں۔ ماں باپ جناب تیرے تو ناراض گئے نے، اور دنیا فروٹ کھوانے دے کوئی فائدے نہیں، اور جناب دنیا گوشت کھوانے دے کوئی فائدے نہیں۔ اگر چاہتے ہو اور رب راضی ہو جائے، اپنی ماں بھی راضی کر لے، اپنے باپ نو بھی راضی کر لے، جدو ماں باپ بھی راضی، اور سونا رب بھی راضی، سونا مصطفیٰ بھی راضی، سارا جگ بھی راضی۔